تے خاص پیارے یارا کافر مشرک ظالم پا سکے تے کر دینی عیش بہارا ایک اللہ پاک دیا مرضیاں نے اور کئیاں نو رب اتنا دے اور بس بس کرنے زبانوں کچھ نہیں دندائی تے ہمیں جان جہانوں تیرے فیصلہ بات رب دا ایک درویش کے ولی بولے بابا جی سعید الفت بولے انہاں اور کمال کر دیتی ہے آدھنے کتے گزر مطابق بھی بہت مشکل مرضیاں کی دیئے بولے آتے میں سجاد چکو دے دسو کی دیئے نے عدالت جائے زندہ قوم بیٹھی ہے بیدار بیٹھی ہے اور کتے گزر مطابق بھی بہت مشکل کتے اگے برطانوں تے چھڑنا ہے اے نان دے وے تے چاندی دی چھاپ کدرے کتے سونا گل پانوں دے چھڑنا ہے اور کتے ٹاکیاں پاٹیاں گل اندر کتے ریشم ہندانوں دے چھڑنا ہے اور دل کرے پیغمبر روگ لاوے تندرستی فرعون دے چھڑنا ہے اور تندرست جے کسے نو رب رکھے نہیں کر کوئی اس نو بیمار سکدا غلط طاقت دینے جھوٹ بول دینے کوئی لیکھ جمیک نہیں مار سکدا سبحان اللہ علیکم کسے دیئے مرضیاں چل سکتی ہے اللہ دی قسم ہے اللہ کسے نو بیمار کر دے پوری دنیا دے دم کرنے والے رل جان حکیم رل جان اے ڈاکٹر مل جان اللہ دی قسم کسے نو شفا مل سکتی جنہوں رب تندرست رکھے انہوں کوئی بیمار کر سکتا مرضیاں اللہ ذوالجلال